بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون قال اللہ تعالی فی مقام آخر ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ قال النبی صلی اللہ علیہ وسلم الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین، تے دو بول جگ تے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چین، ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین، تے آئیاں لکھ ہنیریاں کہر دیاں کربلا دے خونی میدان اندر، پاویں سخت تو سخت ازمائش ہے سی، پورے ہوئے سن امتحان اندر، اور باطل حق دے دریا وچ روڑ دتا جویں تن کے رڑ دینے طوفان اندر۔ حسینیت لوگو اے سبق سکھاو دیئے، شیعت نہ منیوں اس جہان اندر۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معطر معلا کلمے، اللہ جل جلالہ دی شان پاک ذات واسطے خاص ہے، جو ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، انا ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جس دی ذات صفالات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا، قیامت والے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام اعظم مرشد اعظم قائد اعظم رہبر اعظم ساری کائنات تو دنا احمد مجتبہ، محبت نال منہ مٹھا کرو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے خاص ہے۔ زیوکار سامعین و سامعات، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، پردہ نشین اسلامی ماؤں اور بہنوں، حضرات، محرم دی آج 10 تاریخ ہے،
10 محرم نو 61 ہجری 10 محرم نو فرات دے کنارے کربلا دے میدان اندر ایک بہت بڑا سانحہ، ایک بہت بڑا واقعہ رونما ہویا ہے۔ اس واقعہ دا نام واقعہ کرب و بلا ہے۔ 2 لفظ نے کرب اور بلا معنی کیے۔ کرب و بلا دا معنی کیے مصائب ہی مصائب، یعنی مصیبتاں ہی مصیبتاں، تکلیفاں ہی تکلیفاں۔ اس میدان دا نام ہی میدان کرب و بلا ہے۔ حضرات، سیدنا امام حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، حضرات اس حوالے نہ لوگ جانتے ہیں کہ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ 10 محرم نو بچیاں سمیت ساتھیاں سمیت بے یارو مددگار کر کے کربلا دے میدان اندر شہید کر دیتے گئے۔ اس وجہ تو 10 محرم نو بہت زیادہ اہمیت حاصل ہوئی ہے۔ حضرات، میں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی اونا دی عظمت، شان، مقام اور زندگی دے آخری لمحات شہادت دے حوالے نال چند گزارشات پیش کر کے اجازت چاہواں گا۔ اللہ کرے اللہ تعالیٰ سانو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے نواسیاں نال سچی محبت اور عقیدت نصیب فرما دے۔ پھر کہہ دیو آمین۔ حضرات، میں بات کر رہا سا جیڑا بندہ امام دی حالت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت کر لیندا ہے وہ بندہ صحابی بندا ہے، تے جن نے امام دی حالت دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت کر لئی اور کنی مقام، شان، مرتبے والا ہوئے گا۔ حضرات، دوسرا اعلان اللہ پاک نے فرمایا، جن نے صحابی دی زیارت کر لئی، پہلا اعلان اللہ نے کیتا جنہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت کیتی او دے اتے جہنم دی اگ حرام ہو گئی، اور دوسرا اعلان کیتا جن نے میرے صحابی دی زیارت کر لئی او دے اتے بھی جہنم دی اگ حرام ہو گئی۔ تیسرا اور جلل اعلان کیتا او کیے اعلان کیتا کہ جنہ جنہ دے دل اندر میرے صحابہ دی محبت ہے اونا تے بھی جہنم دی اگ حرام ہے۔ حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ایک تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت رسول اللہ دے گھر والے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ اہل بیت دے نال بغض رکھدا ہے، عداوت رکھدا ہے، او بندہ جہنم اندر جائے گا۔ کتنے جائے گا؟ جہنم اندر جائے گا۔ حضرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک تے صحابی، دوسرے خونی رشتہ دار، ڈبل حق بندا ایمان والیاں دا کہ اہل بیت دی عزت، ادب، احترام کیتا جائے۔ حضرات گرامی قدر ذرا غور کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح مسلم دی روایت ہے، میرے پیر و مرشد نے فرمایا، اے میرے صحابہ، میں تانوں 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں۔ ایک کتاب اللہ، اے دے اندر ہدایت ہے، اے دے اندر روشنی ہے، اے دے اندر جنت دا راستہ ہے۔ کتاب اللہ تو مراد رب دا قرآن ہے اور حدیث مصطفیٰ دا فرمان ہے۔ قرآن بھی وہی اور حدیث مصطفیٰ بھی وہی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہوں مضبوطی نال تھامے رکھو، اور دوسرا اعلان فرمایا، میرے اہل بیت، میرے گھرانہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 3 دفعہ فرمایا، اے لوگو، میں اپنے گھر والیاں دے متعلق تہانوں رب کو ڈرا رہے ہیں، رب دی یاد دلا رہے ہیں۔ خدا را میرے بعد میرے اہل بیت دا ادب و احترام کرنا، عزت کرنا۔ اہل بیت کون نے؟ ذرا غور کرتے جانا میری بات دی طرف۔ ازواج مطہرات بالاولا، یعنی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا بیویاں ساڑیاں ماواں، بولو ساڑیاں ماواں اہل بیت نے، رسول اللہ دے نواسے، نواسیاں اہل بیت نے۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اہل بیت دے صدقہ لینا اور کھانا حرام قرار دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اہل بیت اولاد علی، اولاد جعفر طیار، اولاد عباس رضی اللہ تعالی عنہما، بنو ہاشم دے او گرانے جنہ تے صدقہ لینا اور کھانا حرام ہے۔ حضرات اللہ پاک نے اہل بیت نو بڑیاں اچھیاں شاناں نال نوازیا، اہل بیت نو اللہ پاک نے بڑا اچھے مقام نال نوازیا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا، خالق کائنات دا قرآن کی اعلان کر رہے ہیں، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے اہل بیت نو اچھیا کر دیتا ہے، اہل بیت نو پاک کر دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگو جیڑا بندہ بیت اللہ وچ نمازاں پڑھے اور جیڑا بندہ ماہ رمضان دے بیت اللہ وچ روزے رکھے، سونی تے پکیزہ زندگی گزارے تے سونی تے پکیزہ زندگی گزاردیاں اس دنیا تو چلا جائے تے او دے دل اندر صحابہ دی اہل بیت دی بغض عداوت ہوئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے نو جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ ایسے بندے نو میرے پیر و مرشد نے فرمایا ایسے بندے نو قیامت والے دن جہنم چے الٹا کر کے سٹیا جائے گا۔ اس واسطے اہل بیت دی محبت ایمان ہے، ایمان دی جان ہے۔ اللہ دا قرآن کی اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ اے لوگو جے تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی نو اپنے واسطے نمونہ بنا لو اور سنت تے عمل کر دے جاؤ، سنت تے عمل کر دے جاؤ، تواڈے واسطے بہتری ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور جے اللہ پاک دے نال قیامت والے دن ملاقات ہونی ہے، روزے محشر اللہ پاک دے نال ملاقاتاں ہونیاں نے۔ اہل نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اہل بیت دا درس دیتا، اہل بیت دے نال محبت دا پیغام دیتا۔ حضرات جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے انہاں لوگاں واسطے بد دعاواں کیتیاں، اے میرے اللہ میرے اہل بیت نال دشمنی رکھے جیڑا بندہ ایسے بندے نو جہنم دا بالن بنا دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا محدثین نے حسنین کریم نال محبت کرنے والیاں نو جنتی کیا ہے۔ ادھر دیکھیں ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں نال محبت کرنے والیاں نو جنتی کیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم سیدنا حسن نال محبت کریا کر دے، جناب حسین پاک نال محبت کریا کر دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک تے پھول حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جنتی شہزادے، جنتی نوجواناں دے سردار، جنتی بھول اونا دی عظمت شان مقام دا تذکرہ کرنا چاہنا۔ حضرات بڑے پیار محبت دے نال سننا، اللہ دا قرآن کی اعلان کرے حسنین کریمین دی شان اندر اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو جے تسی چاہندے ہو کہ ساڈے نال رب محبت کرے پھر میرے آکھے لگ جاؤ اور میرے پیر و مرشد آمینہ دلال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے اللہ حسن و حسین میری اکھیاں دے تارے نے، اللہ میں انہاں نال محبت کرنا وا، اللہ تو بھی میرے انہاں نواسیاں نال محبت فرما، اوہ حسنین کریمین نال پیار فرما یا اللہ۔ او جیڑا بندہ انہاں نال پیار نہیں کردا اللہ اس بندے نو جہنم دا بالن بنا دے۔ حضرات شیر خدا حیدر کرار سیدنا علی المرتضی سب کہہ دیو رضی اللہ
رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے سن 3 ہجری وچ ایک بیٹا دیتا نبی پاک نو اطلاعاں ہویاں تہاڈی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دیاں اللہ پاک نے بیٹے دی خوشخبریاں دتیاں نے نبی پاک گھر تشریف لے گئے جاندیاں بیٹے نو گرتی دتی ہے نال فرماندے نے علی بیٹے دا نام کی رکھیا ہے حضرت علی فرماندے نے سونیو میں بیٹے دا نام حرب رکھیا ہے حرب دا معنی کی ہوندا ہے جنگجو بہادر شجاع آدمی کیونکہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ خود ایک بہادر جنگجو شجاع آدمی سن نبی پاک علیہ السلام نے فرمایا علی میرے رب دا حکم ہے میں اس بچے دا نام حرب بدل کر کے حرب بدل نام چینج کر کے میں اس بچے دا نام حسن رکھ دیتا ہے اللہ پاک نے حضرت علی المرتضی نو سن 4 ہجری وچ دوجا بیٹا دیتا نبی پاک نو اطلاعاں ہویاں تہاڈی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دیاں اللہ پاک نے دوجا بیٹا دیتا ہے نبی پاک گھر تشریف لے گئے جاندیاں بیٹے نو گرتی دیتی ہے اور نال فرمان لگے علی بیٹے دا نام کی رکھیا ہے حضرت علی فرماندے نے ایک روایت اندر ہوندا ہے حضرت علی فرماندے نے سونیوں میں اپنے چچا امیر حمزہ والا نام رکھیا ہے آقا دوجی روایت اندر ہوندا ہے حضرت علی فرماندے نے سونیوں میرا بھائی جعفر تیار جنگ اندر شہید ہو گیا سی میں اپنے بھائی جعفر والا نام رکھیا ہے آقا فرماندے نے علی میں اس بچے دا نام جعفر بدل کے جعفر چینج کر کے آج تو بعد حسین رکھ دیتا ہے ثابت ہویا نبی پاک نے انہاں جنتی شہزادیاں دے نام بھی خود رکھے انہاں جنتی شہزادیاں دے گرتیاں بھی انہاں نو خود دیتیاں انہاں جنتی نوجواناں دے سرداراں نو انہاں دے کناں دے اندر اذاناں بھی خود دیتیاں انہاں جنتی نواباں دے اور حقیقے بھی خود کیتے پھر کیوں نہ کہندا جاواں محبوب نبی دے نواسیاں دا بڑا شان نرالا ہے محبوب نبی دے نواسیاں دا بڑا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ اعلیٰ ہے ہیرے موتی انمول ہن نانے دے باغ دے پھل ہن خوشبواں والے گل ہن حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا ہے محبوب نبی دے نواسیاں دا بڑا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ اعلیٰ ہے حیدر دی اکھیاں دے تارے زہرا دے راج دلارے آقا نو بہت پیارے حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا ہے محبوب نبی دے نواسیاں دا بڑا شان نرالا ہے ابو بکر بھی جنانو چاوے سونا عمر بھی سینے لاوے عثمان بھی صدقے جاوے ایویں جھوٹ گلیم دا لوگو اے منکر کالا ہے محبوب نبی دے نواسیاں دا بڑا شان نرالا ہے میرا حسن سونا سردار والا جنہ جنہ دا سردار ہے میرا حسن سونا سردار اے حسین دلان دا کرار میرا حسن سونا سردار اے حسین دلان دا کرار سانو دوواں نال پیار احمد نبی دی آل دا دیوانہ مت والا ہے محبوب نبی دے نواسیاں دا بڑا شان نرالا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایک دن میرے آقا علیہ السلام کا گھر اندر تشریف فرمان ہے سیدنا اسامہ بن زید سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے ایک دن کم پہ گیا حضرت اسامہ بن زید چل دے نبی پاک دے دروازے تے پہنچ جاندے نے جا کے دروازہ کھڑکایا ہے دروازے تے دستک دکھی ہے آقا علیہ السلام باہر تشریف لے کے آئے نے تے سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک نے ایک بہت داری دار چادر اپنے اوپر اوڑھی ہوئی سی میں پوچھیا سونے انج لگدا سی حضرت اسامہ بن زید کہندے انج لگدا چادر دے نیچے کوئی چیز ہے
تے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیو چادر دے نیچے کیا چیز ہے؟ تے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی دائیں سائڈ تو چادر ہٹائی تے جناب حسن بیٹھے ہوئے نے، ادھرلی سائڈ تو چادر اٹھائی تے جناب حسین پاک بیٹھے نے، آقا دونوں نو چمی جاندے نے، دونوں نو بوسے دتی جاندے نے۔ حضرت حسین کریمین دے نال نبی پاک نو اتنا پیار ادھر دیکھنا۔ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز پڑھان واسطے مسجد تے تشریف لے کر کے آئے تے حسین کریم پین کول بیٹھ کے کھیلن لگ پے۔ کھیلدیا نانے پاک دی کن تے چڑھ جاندے نے، نانے پاک دی کمر مبارک تے چڑھ جاندے نے۔ حضرت امام حسنین رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دل اندر بات پا دیتی سونیا، جدوں تک کہ جنتی نواب جنتی شہزادے تیری کن تو نہ اترن سونیا، سر سجدے چوں نہیں چکنا۔ دیکھ لے حسنین کریمین دی شان، حسنین کریمین کنیاں اونچیاں شانہ اللہ پاک نے انہاں نوں عطا فرمائیاں نے۔ حضرات جنتی پھول جنتی نوجواناں دے سردار، دعا فرمو اللہ پاک سانوں حسنین کریمین دی عزت ادب احترام کرن دی توفیق عطا فرمائے، کہہ دیو آمین۔ پھر حضرات میرے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا جدو بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سر سجدے تو اٹھایا، صحابہ عرض کردے نے سونیو اینا لمبا سجدہ اگے تے کدی نہیں کیتا، سانو خدشہ سی کہ تسی تاڈی کتے روح پرواز نہ کر گئی ہووے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، اے جنتی نوجواناں دے سردار، اے جنتی پھول جنتی شہزادے میری کمر تے بیٹھ گئے سن، اللہ پاک نے مینوں حکم کیتا اور سونیا اونی دیر تک سر نہیں چکنا جدوں تک کہ جنتی شہزادے تیری کانڈ تو نہ لہ جان۔ ادھر ذرا غور کرینا، وہ حسنین کریمین دی شان دیکھ تے اس کربلا دے میدان اندر کیا منظر ہویا ہے۔ 61 ہجری 10 محرم نو کی وہ منظر ہویا ہوئے گا، ذرا تصور دی دنیا چے جا کے دیکھنا۔ ایک تے بھی مظلوم ہے جنہ دا 3 دن پانی بند رہا ہے اور جنہ دا 40 دن پانی بند رہا ہے مدینے دے اندر، انہاں دی بھی کی کفیت ہوئے گی۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام عشاء دی ایک دن نماز پڑھان واسطے آئے، حسنین کریمین بھی نال آ گئے تے رات دا بہت اندھیرا ہو گیا، نبی پاک نے نماز پڑھا کے فارغ ہو گئے تے کوہلی حسنین کریمین کھے رہے نے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس نو بیان کر دینے کہندے نے مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو ہریرہ اے جنتی شہزادیاں نوں نال لے لو تے انہاں دی والدہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دے کول چھڈ کے آؤ۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں دونوں شہزادیاں نوں اٹھا لیا تے انہاں دی والدہ کول چھڈن واسطے ٹر پیا۔ بازار دے اندر بڑا اندھیرا سی، کوئی لائٹ نہیں کوئی کچھ نہیں تے اللہ اچانک آسمانی بجلی چمکی، اللہ پاک نے آسمانی بجلی نو خبردار کر دیتا، آرڈر کر دیتا اے بجلیے روشن ہو جا، گلی روشن کر دے، اونی دیر تک اندھیرا نہیں ہونا چاہیے جدوں تک کہ جنتی جو نوجوانہ دے سردار اپنی والدہ خاتون جنت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دے کول نہ پہنچ جان۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اس وقت تک گلی بازار اندر اندھیرا نہیں ہویا جدوں تک کہ جنتی نوجوانہ دے سردارانو میں انہاں دی والدہ دے سپرد نہیں کر دیتا۔ حضرت عطا بن یسار رحمت اللہ علیہ فرماندے نے مینوں ایک صحابی نے خبر دیتی نبی پاک علیہ الصلوۃ والسلام جناب حسن و حسین نو اپنے سینے دے نال لگایا ہے، نال کی فرماندے نے اللہم انی احبہما فاحبہما، اے اللہ میں انہاں نال محبت کرنا وا، اے اللہ تو بھی انہاں میرے شہزادیاں نال میرے نواسیاں نال محبت فرما۔ اللہ اس تو ثابت ہویا اللہ پاک انہاں نال محبت کر دینے، جیڑا بندہ انہاں جنتی نوجواناں نال محبت کرے گا اللہ پاک او دے اپنا محبوب بندہ بنا لین گے۔ ایک دن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام بازار چو گزر ہویا ہے تے حضرت فاطمہ دے گھر تے نہ کولو گزر رہے نے تے اندر رون دیاں آوازاں آ رہیاں نے۔ نبی پاک نے دروازہ کھڑکایا، فرمایا اے پیاری بیٹی
بیٹی کون رو رہا ہے؟ حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونے تواڈے پیارے نواسے جنتی شہزادے رو رہے نے۔ فرمایا کی گل ہے کیوں رو رہے نے؟ فرماندیاں نے کہ انہاں نو پیاس لگی ہے، انہاں نو بھوک لگی ہے، نہ کچھ کول کھان نو ہے نہ کچھ پین نو ہے، پانی والا کنواں بھی بہت دور ہے تے نہ کچھ کھان نو کولے نہ کچھ پین نو کولے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پیاری بیٹی بڑے بیٹے نو مینوں پکرانا۔ حضرت حسن نو پکرایا گیا، آقا نے اپنی زبان مبارک جناب حسن دے منہ دے اندر ڈال دیتی تے جناب حسن نے چوسنا شروع کر دیتا۔ چوسی جا رہے نے چوسی جا رہے نے، چوس دیں جدہ پیاس ختم ہو گئی تے آقا علیہ الصلوۃ والسلام نے جناب حسن نو واپس پکرا دیتا تے جناب فرمایا ہے پیاری بیٹی دجے بیٹے نو مینوں پکرانا۔ جدو دجے بیٹے نو پکرایا گیا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ نو آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی گود مبارک چے بٹھایا اور اپنی زبان مبارک جناب حسین دے منہ دے اندر ڈال دیتی تے پھر صاحب دل تر پہ آندا ہے ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، نانے نال پیار بڑا گہرا حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا۔ اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہے، اماں جی دی فاطمہ تے بابا سونا علی ہے، ہاشمی خاندان ہاشمی خاندان جنوں شان اچھی ملی ہے، اچا گھرانہ اچا ڈیرا حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا۔ آقا دیاں کندیاں تے جدوں بیندے ہونگے ویکھ ویکھ یار صحابہ کہندے ہونگے زلفاں حضور دیاں چہرہ حسین دا، ہونٹ میرے آقا دیتے چہرہ حسین دا۔ ایک اور صاحب دل تر پیا نبی پاک علیہ الصلوۃ والسلام اور حسین پاک دی محبت نو موتیاں دی لڑیاں اندر پڑو دیتا۔ کی فرماندا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے، بولو سبحان اللہ۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے، اجے بھی پوچھنا ہے حسین کی ہے۔ حسین گودے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا، اہل بیت دا سونا او جی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے، صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا، صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا، جیسے سب کچھ لٹا کے کیتا نسی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے، صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا، سب کچھ لٹا کے کیتا نسی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے۔ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے، اجے بھی پوچھنا ہے حسین کی ہے۔ ماں حسین دی سونے دی دی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے۔ حسین بائی حسن دا پیارا ماں جی دی بطول زہرا، باپ جس دا سونا علی اجے بھی پوچھنا ہے حسین کی ہے۔ ایک دن میرے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم خطبہ جمعہ المبارک دا خطبہ ارشاد فرما رہے سن، حضرت حسنین کریمین نے سبز رنگ دے بڑے لمبے لمبے کرتے پہنے سن، ادھر تشریف لے آ رہے سن تے باہر اندر حضرت جناب حسن ٹھیڈا لگا کرتا لمبا ہوندی وے تو گر گئے، تو جناب حسین پاک نے اپنے بڑے بھائی نو اٹھان دی کوشش کی تھی تے وہ بھی گر گئے،
نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا نظراں پیاں آقا علیہ الصلوۃ والسلام کولوں رہا نہ گیا آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا خطبہ جمعۃ المبارک چھڈ کے ممبر تو تھلے اترے تے جا کے اپنے نواسیاں نو پکڑیا ہے جمتی پھلاں نو پکڑیا ہے جمتی شہزادیاں نو پکڑیا ہے سینے نال لگایا ہے تے واپس لے کے آندے نے ممبر دے کول بٹھا دیتا ہے تے خطبہ دینا پھر ممبر تے چڑھ کے شروع کر دیتا ہے حضرات ذرا غور کردا جائی نا او جس نانے نو اپنے نواسیاں دا گرنا برداشت نہیں ہویا او جس نانے نو حسنین کریمین دا گرنا برداشت نہیں ہویا اس نانے نو کربلا دے میدان اندر جناب حسین دا کٹنا کیویں گوارا کرے گا او نانا ذرا غور کردا جائی نا اس نانا کیویں برداشت کرے گا حضرات ادھر دیکھنا یزید تو بعد انہاں نے اپنے نواسیاں نو کٹنا کیویں برداشت کرے گا یزید تخت تے بیٹھ گیا پروگرام دے مطابق سیدنا مدینہ دے گورنر سیدنا نعمان بن بشیر مدینہ دے گورنر ولید مقرر ہو گیا